الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ مسلمان قرآن دینے آؤ اے قرآن دینال آیا بہارا مسلمان قرآن دینے آؤ اے قرآن دینال آیا بہارا کلام میں اللہ نو جنہ سین لایا او مدنی نہ مل کے لٹیاں بغارا میں قرآن دیگر سپارے تو صدقے میں قرآن دیگر سپارے تو صدقے ہویا جسیت نازل او پیارے تو صدقے کلام میں اللہ نو جنہ سین لایا ان مدنی نہ مل کے لٹیاں بغارا مسلمان قرآن دینے آؤ ام قرآن دینال آیا بغارا ہما قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسے درود و سلام سید الانبیاء آقا دو جہان امام آدم امام کائنات امام الرسول شیمہ دے پیر بدر منیر جگہ نے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بابرکت ذات واسے حضرات دی وقار دو چار دن پہلے کچھ ایسے لوگ جڑے مسلمانہ نو تنگ کرنا چاہندے نے اور ساڑا مسلمانہ دا ایمان دیکھنا چاہندے نے کہ ساڑے اندر ایمان دی کو رتی شے ہے یا نہیں کدی نبی علیہ السلام دی گستاخی کردے نے اور کدی قرآن مجید دی گستاخی کردے نے پہلے قرآن مجید نو نظر آتش کیتا گیا اس تو بعد قرآن مجید دی بے حرمتی کیتی گئی اللہ تعالیٰ کو دعا کرو اللہ تبارک و تعالیٰ ایسے جڑے لوگ نے انہاں دا نام صفحہ ہستی تو مٹا دے میں انشاءاللہ اس حوالے دے نال ایک تو تھوڑا واقعہ یوسف رہ گیا سی انشاءاللہ پہلے وہ مکمل کرنے اس تو بعد قرآن مجید دی عظمت تیرے ہاتھ دلال قرآن مجید کیسی کتاب ہے اور جڑے لوگ قرآن دے بارے باتاں کرنے والے دراصل جڑے قرآن دی بے حرمتی کرنے والے وہ لوگ جڑے نے وہ بے وقوف لوگ نے آئیے اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید دے اندر اعلان فرمایا اللہ دا قرآن سچا ہر حال دے اندر سچا ہے اللہ پاک نے قرآن مجید کے اندر جناب یوسف علیہ السلام دا تذکرہ بیان کیتا ایک چھے پہنچے سیاپا گزشتہ جمعۃ المبارک والے دن کہ جناب یوسف علیہ السلام دوبارہ جناب یعقوب علیہ السلام نے پائیاں نو تیسری مرتبہ پہ جیا کہ جاؤ جا کے دوبارہ گلہ لے کے آؤ تے میرے بنیامین تے یوسف نو تے میرے وڈے پتر نو لے کے آؤ واپس ہون دوبارہ عزیز مصر جناب یوسف دے کولے آئے نے اللہ پاک نے قرآن کے اندر اعلان فرمایا جدو جناب یوسف دے کولے بیٹھے نے نا
حضرت یوسف نو کہن لگے کہ ساڑے کولے مال کوئی نہیں، اینا دولت کوئی نہیں ساڑے کولے، تے اے عزیز مصر ہے اینڈ کر آج سانو صدقہ ہی دے دے، ساڑے کولے پیسے کوئی نہیں، پریشانی دی وجہ تو ساڑے تے صدقہ ہی کر دے، بڑا احسان مند دے تو۔ تے جناب یوسف علیہ السلام نو اللہ پاک نے نالے اجازتہ دے دیتیاں، اے نبی یوسف جی پھر دوبارہ ہونے انہوں یاد کراؤ، آج تو کئی سو سال قبل تسی ایک تو اڈا پا یوسف سی وہ دے نال کی کیتا سی۔ اللہ پاک دا قرآن مالک کائنات نے قرآن دے اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم قال هل علمتم ما فعلتم بیوسف، مالک کائنات دا قرآن اعلان فرمایا قال هل علمتم ما فعلتم بیوسف وأخیہ اذ انتم جاہلون۔ اللہ پاک نے قرآن کے اندر اعلان فرمایا اے نبی یوسف انہوں آگتے سینا ایک دور او دور سی، ایک زمانہ او زمانہ سی، جدو اے پیارے یوسف جی تیرے تے ظلم کریا کرتے، جدو پیارے یوسف تیرے تے ستم کیتا سی، جدو پیارے یوسف تینوں کنویں دے اندر سٹیا سی، آج ایوی دن آ گیا ہے جدو باپ دیا نافرمانیاں کیتیاں، آج ایوی دن آ گیا ہے کہ سارے آ گئے نے تیرے کڑو صدقہ منگڑ واسے، تیرے کڑو خیرات منگڑ واسے، اے یوسف ذرا انہاں دے کڑو پوچھتے سینا قالا قل علمتم ما فعلتم بیوسف وأخیہ اذ انتم جاہلون۔ مالک کائنات دا قرآن ہے حضرت یوسف علیہ السلام نے فرمایا او یاد کئی سال پہلے یاد ہے نا تسی اپنے یوسف دے نال کیڑے رویے اختیار کیتے، اپنے بھائی یوسف دے نال کیڑے رویے اختیار کیتے، وانتم جاہلون جدو پیارے یوسف دے نال رویے اختیار کیتے اس وقت تسا جاگل سی۔ مالک کائنات دے قرآن دا اگلا مقام نالی پرا کہن لگے پہلے ہی جناب یوسف دی طرف دیکھ دینے نالے دیکھ کے ایک دوسرے نو کوڑی مار دینے آخ دینے او یار اندے تے نقش نین ساڑے بابے ارگے لگ دینے، اندے تے خون ڈبے یعقوب جیسے لگ دینے، اندی پلا نشانی ساڑے ورگی ہے، اے تے گلاب تو ساڑے خاندان ورگا لگ دے۔ قالو اِنَّکَ لا انت یوسف، مالک کائنات دا قرآن ہے حضرت یوسف نو کہن لگے کہ اے عزیز مصر اوے ساڈے نال گلاں کرن والیا جڑا اسی معاملہ کیتا نہ ساڑے تو علاوہ ایک اللہ دی ذات جانن والی ساڑے ابے نو ہی پتا کوئی نہیں، دوجا یوسف جانن والا یا سانو دسا بھائیاں نو پتا سی، بنیامین نو بھی ادو پتا کچھ نہیں سی۔ مالک کائنات دا قرآن سارے کہن لگے قالو اِنَّکَ لَأَنْتَ یوسف کہ کتے تو یوسف تے نہیں، حضرت یوسف نو جس وقت آکھیا قال انا یوسف وَهَذَا أَخِی۔ مالک کائنات دا قرآن ہے جناب یوسف علیہ السلام نے فرمایا اے ہاں میں یوسف تے اے جڑا میرا بھائی بنیامین ہے۔ قالو اِنَّکَ انا یوسف وَهَذَا أَخِی قد من اللہ علینا انہ من یتقی ویصبر۔ مالک کائنات دا قرآن ہے حضرت یوسف نے فرمایا اللہ پاک نے ساڑھے تے احسان کیتا، اللہ پاک نے سانو دوبارہ ملایا ہے وَيَصْبِرْ فَإِنَّ اللَّهَ لَا يُضِيعُ أَجْرَ الْمُحْسِنِينَ۔ مالک کائنات دا قرآن ہے حضرت یوسف نے فرمایا اللہ پاک محسنین دا اجر کتی بھی ضائع نہیں کر دے، جڑے نیکیاں کرن والے، جڑے اللہ نو یاد کرن والے، جڑے اللہ پاک نو یاد رکھن والے، اللہ پاک کدی بھی انہاں لوگاں دا اجر ضائع نہیں کریا کر دے۔ اللہ پاک دا قرآن نارے ہی سارے بھائی بولن لگے قالوا تاللہ لقد آثارک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ۔
اللہ پاک دا قرآن مال کے کائنات دا قرآن نالے اشارے کہنے لگے کہ اے یوسف اللہ پاک نے اج تیرے ساڈے تے تینوں عظمتاں عطا کر دتیاں ساڈے تے اللہ پاک نے تینوں فضیلتاں عطا کر چھڑیاں اج اللہ پاک نے تینوں عزیز مصر بنا دیتا ہے اللہ پاک نے تینوں مصر دیاں بادشاہیاں عطا کر دیتیاں مال کے کائنات دا قرآن ہے اللہ پاک دا قرآن ہے تے ساڈے کولوں غلطیاں ہو گئیاں نے یوسف انج کرنا سانو معاف کر دے حضرت یوسف نو جس وقت آکھیا جناب یوسف کہنے لگے قال لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم حضرت یوسف نے فرمایا اے بھائیو اج تانوں کوئی تنگی نہیں تسی میرے نال جڑے ظلم کیتے مینوں کھوہ دے اندر سٹیا تد وی برداشت ہے مینوں مارا پئیاں تد وی برداشت نے اے میں اس مقام تے پہنچ گیا میں تانوں ساریاں نوں معاف کر دیتا لا تثریب دا کیا معنی ہے لا تثریب دا معنی جس کے اندر دنیا کائنات دے لوگوں اس بات دا بھی شک و شبہ نہ ہوئے کہ اشارے تے کنائے تے نال کسے بندے نو اشارے تے کنائے تے نال کسے بندے دی بےزتی کیتی جائے حضرت یوسف علیہ السلام کہنے لگے اذا بو بقمیصی ھذا فالقوه علی وجهه اپی بصیرا مال کے کائنات دا قرآن ہے حضرت یوسف کہنے لگے انج کرو نا اے قمیض لے جاؤ اور جا کے میرے ابے یعقوب دے بھائیاں نے دسیا اے پیارے یوسف ابا تینوں یاد کر روندے رو کے ابے دیاں اکھیاں بنور چلا گیا حضرت یوسف نے فرمایا انج کرو پھر اے جڑی قمیض لے جاؤ جناب جا کے جناب یعقوب دے چہرے تے ڈال دینا حضرت یعقوب دے چہرے تے ڈال دینا اللہ پاک دی طرفوں وحی ہوئی ہے اے جناب یوسف دا معجزہ حضرت یوسف دا ادھروں قمیض لے کے مصر دے اندروں نکلے نے ادھروں پیارے یوسف دی طرف پیارے یعقوب دی طرف خوشبوواں پہنچ گیاں حضرت یعقوب کہنے لگے لگدا ہے مینوں خوشبوواں آ رہی ہیں اج یوسف دیاں خوشبوواں آ رہی ہیں پتہ ہے نا باپ نو پتر نال کتنی محبت ہے باپ نو پتر دے نال کتنا پیار ہے بندے نو موڑ چڑھ کل دا واقعہ بچہ ایک ساڈے پنڈ میرے کول بچہ پڑھدا سی تے او سکول نہیں گیا 2-4 دن تے ماں کہن لگی پتر سکول چلا جا نہیں منیا تے ماں نے غصے کہہ دیتا وڈا بھائی کام کر رہا یا پھر دفع ہو جائے اندے نال کام تے چلا جا تے کہن لگی میں کہہ دیتا تے شام نو میرے کولے آئی کہ نہیں آپ صاحب میں نو آج بار پلیکھے پین پتر سکولوں نہیں آیا آج تک روٹی پتر دی ٹھنڈی ہوگی پتر فلاں کامتے نہیں گیا پتر ٹویشن پڑھن نہیں گیا اے اللہ پاک نے ماں باپ دی محبت ہی ایسی بنائیے جناب یعقوب حضرت یعقوب کتنی دور بیٹھے نے کتنی دور تے جناب یوسف مصر دے اندر تے جناب یعقوب کنعان دے اندر بیٹھے نے تے اللہ پاک نے خوشبوواں جدو ادھر قمیض لے کے جناب یوسف دا ٹرے نا تے حضرت یعقوب نو خوشبوواں آ گئیاں تے جناب یعقوب علیہ السلام کہنے لگے اج تے مینوں یوسف دیاں خوشبوواں آ رہی نے تے حضرت یوسف جڑے کو حضرت یعقوب جڑے کوڑے بیٹھے نے انہاں نوں کہن لگے اوے مجلس اندر نال خوشی تے خبراں عجب سناواں وے اج پیارے سجنا والوں تے سردا گوائیاں آئیاں کئی زمانے یوسف تائیں تے کتنی مدتاں گئیاں اجے نبی یعقوب پہ تائیں اجے نبی یعقوب پہ تائیں تے ہر سے امیداں رہیاں
پیارے یوسف علیہ السلام دی قمیض ادھروں لے کے مصر دے اندروں نکلے نے ادھروں پیارے یعقوب نو خوشبوواں آ گیاں حضرت یعقوب کہن لگے اوے اے میرے کولے بیٹھن والے ہو اے میرے رشتے دارو مینوں لگ رہے اج مینوں پیارے یوسف دیاں خوشبوواں آ رہی نے سارے ہی کہن لگے اوے ابا خیر تے گئے نا اج 40 سال گزر گئے نے کتنی عرصہ گزر گیا ہجے بھی تینوں خوشبوواں آ رہی نے تے حضرت یعقوب علیہ السلام کہن لگے کہ اگر تسی منو پاگل نہ آکھو اگر منو مجنون نہ آکھو تے منو ہجے بھی یوسف دیاں خوشبوواں آ رہی نے ادھروں قافلہ آیا قافلے والے نے قمیض لیا کر کے جناب یعقوب دے چہرے تے ڈالیا اے جناب یعقوب دے چہرے تے پہن دی دے رہے اللہ پاک نے جناب یعقوب دی بنائی نو واپس کر دیتا اے بیٹے تے باپ دیا محبتاں باپ تے بیٹے دا پیارے نالے ہی سارے پتر کہن لگے اے گرتا گن یوسف والا تے پکڑ گا پیپا ککانی پڑھ بسم اللہ اکھیاں اوپر تے لایا پیار نشانی اے پال بیچ اکی روشن ہویاں تے زیبا نورو بریاں پھر کاری کر قدرت والے تے دنگ تو شالے بریاں پیارے یعقوب تے چہرے تے پائی قمیض اللہ پاک نے اکھاں دی بنائی عطا کر دیتی ہے حضرت یعقوب کہنے لگے کہ او میرے پتو دیو میرے پدیجیو تے سیاسی نہ منو لگ دے میرا یوسف ہجے تک زندہ ہے منو یوسف دیا خوشبوواں پہنچ رہی نے منو یوسف دیا یاداں آ رہی نے 1 سال نہیں 2 سال نہیں 3 سال نہیں 4 سال نہیں حضرت جی وقار 40 سال گزر گئے نے ابے نو پتر دی جدائیاں پہ اندر روندیاں آج 40 سال گزر گئے نے لیکن باپ دے دل دی اندروں پتر دی محبت نہیں گئی اے پتر خجے بچپن دی اندر سی جدو پتر پیارے یعقوب تے کلو جدا ہویا آج اللہ پاک نے جناب یوسف نو مصر دیاں بادشاہیاں عطا کر دیتیاں آج اللہ پاک نے وزیر خزانہ بنا دیتا آج اللہ پاک نے بادشاہیاں عطا کر دیتیاں پیارے یوسف علیہ السلام نا اے پائی سارے کہن لگے ابا جان سارے کلو غلطیاں ہو گیاں اور سانو معاف کر دے اے باپ بھی نبی تے بیٹا بھی نبی اے نبی نے نبیاں والا صبر ہے نبیاں والیا باپا نے جناب یعقوب کہنے لگے ابا جی ہن غلطیاں ساڈے کول ہو گیاں کمیاں کوتاہیاں ساڈے کول ہو گیاں تے ابا اج معافی کر دے ساڈے واسطے استغفار کر تے جناب ساڈے تے پتر کولوں ماڑی جی غلطی ہو جوے نا تے اسی گال تو علاوہ کام کوئی نہیں کردے ماڑی جی غلطی ہو جوے چپیڑ تو علاوہ گل نہیں کردے ماری جی غلطی ہو جوے مارن تو علاوہ سانو کام کوئی نہیں جناب یعقوب علیہ السلام نے چون چاہ نہیں کی تھی حضرت یعقوب نے میں نہیں کردہ معاف کوئی تھوڑا میں نستایا انج کیتا میرے پتر نو انج جناب یعقوب نے 2 لفظاں دے اندر گل کی تھی اوے پترو میں انشاءاللہ ان قریب اپنے رب دے کولوں تیرے واسطے دعاواں کراں باپ ہوئے تے اس طرح دا واقعہ یوسف جیسے پراواں دا پیاراواں نال محبت دس ہے نا اوتھے اے وی سبق دس ہے کہ پتر کول غلطی ہو جائے تے پتر نو بد دعاواں نہیں دینیاں بلکہ پتر واسطے دعاواں کرنیاں اللہ سونے میرے پتر نو ہدایت دے دے اللہ میرے پتر کول گناہ ہو گیا میں معافی مانگنا اللہ میرے پتر نو معاف کر دے اپنی اولاد نو ہمیشہ چنگی ماڑی غلطی ہو جائے اپنی اولاد واسطے کی کرنی ہے چنگے لفظاں دے اندر پتراں نو یاد کرنا ہے تو جناب یعقوب علیہ السلام نے اسی طرح کیتا اور حضرت یعقوب علیہ السلام نا ادھرو جناب یوسف نے آکھیا جدو جاؤ نا کنان دی اندر ہے میرے ابے نو بھی لے کے آ جانا سارا خاندان مصر دی اندر آ جاؤ آؤ حضرات دیوکار جناب یعقوب نو لے کے مصر دی اندر آئے نے حضرت یعقوب یوسف مصر تو باہر نکلے نے تے جا کے مصر تے باہر استقبال کیتا او یار باپ تے بیٹے دی محبت دا پتہ ہے نا
ذرا اندازہ دلانا، ذرا سوچتے صحیح نا، کتنی محبت تے کتنا پیار ہے، کتنی دیر بعد ملے نے باپ تے بیٹا تے محبت دا کی عالم ہوئے گا، پیار دا کی عالم ہوئے گا۔ حضرت یوسف علیہ السلام نا سینے نہ لایا، نال جناب یوسف نے اپنے باپ نو لیا، ماں تے باپ نو انج کر کے آ کے تختے تے بٹھا بیتا بادشاہی والے، ادھروں جناب یوسف دے کے سجدہ کیتا ہے۔ حضرت یوسف دے کے 11 پائیاں نے، سارے پائیاں تے بیٹے نے سجدہ کیتا۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہے، حضرت یوسف نے فرمایا ابا جی اج اللہ پاک نے میرے خواب پورے کر دیتے نے، اج میرے اللہ پاک نے خوابوں کی تعبیر کر دیتی ہے۔ اور جناب یعقوب علیہ السلام حضرت یوسف علیہ السلام نے فرمایا شیطان نے میرے بھائیاں نو بہکایا، شیطان نے میرے بھائیاں نو بہکایا، میرے بھائیاں دے اندر کوئی قصور نہیں۔ اللہ پاک دا قرآن ہے، سارا واقعہ پورا کون تو بعد اللہ پاک نے سورت دے آخر تے فرمایا لَقَدْ كَانَ فِي قَصَصِهِمْ عِبْرَةٌ لِأُولِي الْأَلْبَابِ مَا كَانَ حَدِيثًا يُفْتَرَىٰ وَلَكِنْ تَصْدِيقَ الَّذِي بَيْنَ يَدَيْهِ وَتَفْصِيلَ كُلِّ شَيْءٍ وَهُدًى وَرَحْمَةً لِقَوْمٍ يُؤْمِنُونَ۔ مالک کائنات دا قرآن ہے، حضرت یوسف علیہ السلام اللہ پاک نے فرمایا کہ اے جڑے قرآن تے اندروں واقعہ پڑھے آئے، اے جڑا قرآن تے اندروں واقعہ پڑھے آئے، اے قرآن پچھلیاں کتاباں دی تصدیق کرنے والا، اے کتاب اے قرآن آپ سچا ہے، اے قرآن لوکاں نو سیدھی راہ دکھان والا، جڑا قرآن پڑھ کے قرآن تے عمل کرنے والا، قرآن انہوں سیدھی راہ پہ لے کے آنے والا، ایک قرآن ایسی عظمت والی کتاب ہے۔ اور کہنے والے نے بڑی پیاری ترجمانی کی تھی کہ اے قرآن ایک روشن شیشہ تے جیڑا سیدھی راہ دکھاوے، عمل کماوے تے او سیدھائی جنت جاوے۔ اور دو انعام خداوند کیتے اب دا اوپر اگلے ایمانہ، ایک قرآن ہدایت والا تے دوجا سرور دعا جہانا۔ اللہ پاک نے دو احسان کیتے نے، ایک اللہ پاک نے سانو قرآن عطا کیتا ہے تے دوجا اللہ پاک نے سانو ساری کائنات دا سردار عطا کیتا ہے۔ یہ اللہ پاک نے ساڑھے تے احسان فرمایا۔ اور قرآن کیسی عظمت والی کتاب ہے، قرآن کیسی شان والی کتاب ہے۔ اللہ دے قرآن دے کڑو پوچھیا قرآن کنی طرفوں نازل ہویا، مالک کائنات دا قرآن ہے۔ فرمایا وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ۔ اللہ پہ قرآن دے کڑو پوچھیا گیا اے قرآن تو کندہ کلام ہے، قرآن تینو نازل کرنے والا کون ہے؟ مالک کائنات دا قرآن بولے آؤ، فرمایا تینو نازل کرنے والا عرش والا رحمان ہے۔ اللہ کا قرآن اگلا سوال ہے، قرآن کلام الہی ہے۔ وَإِنْ أَحَدٌ مِّنَ الْمُشْرِكِينَ اسْتَجَارَكَ فَأَجِرْهُ حَتَّى يَسْمَعَ كَلَامَ اللَّهِ ثُمَّ أَبْلِغْ كَلَامَ اللَّهِ کلام اللہ۔ اے قرآن مجید اللہ پاک دا کلام ہے۔ اے قرآن دنیا والیاں دیاں گلاں نہیں، اے قرآن میریاں تے تیریاں گلاں نہیں، اے قرآن دوجے تے تیجے بندے دیاں گلاں نہیں، بلکہ قرآن گئے تے اللہ پاک دا کلام گئے۔ اللہ پہ قرآن دے کڑو اگلا سوال کیتا اے قرآن تینوں لے کے آیا کون ہے؟ اے قرآن تینوں لے کے آن والا کون ہے؟ مالک کائنات دا قرآن بولے آ، فرمایا نازل بہ الروح الامین۔
مال کے کائنات نے قرآن دے اندر اعلان فرمایا قرآن لے کے آنے والا عام فرشتہ نہیں بلکہ روح الامین ہے، روح الامین ہے، امانت دار فرشتہ ہے۔ اللہ دے قرآن دے کڑو اگلا سوال کیتا، اے قرآن تو نازل کس چیز سے اتے ہویا؟ اے قرآن اللہ پاک نے تو نازل کم دے تے کیتا؟ مال کے کائنات دا قرآن بولیا، فرمایا نزل علی محمد، نزل علی محمد، اللہ پاک نے قرآن نازل کیتا ہے تے نبی پاک علیہ السلام تے نازل کیتا۔ میں قرآن دے کڑو اگلا سوال کیتا، اے قرآن اللہ پاک نے تینوں نازل کے زبان دے اندر کیتا؟ مال کے کائنات دا قرآن ہے، فرمایا بلسان عربی مبین، منو قرآن کے لگا منو اللہ پاک نے نازل کیتا تے عربی زبان دے اندر نازل کیتا۔ قرآن مجید ایک نور ہے، قرآن ایک نور ہے، قرآن دے قریب آیا کرنا، یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا علیکم نورا مبینا۔ قرآن دے اندر کوئی شک نہیں، قرآن دے اندر کوئی شبہ نہیں، اللہ پاک نے قرآن نو ایسا پاک بنایا ایتے خبرات پہ دی وقار ہے، کالم نگار تے کالم پہ اندر شک ہو سکتی ہے، اخبار لکھن والے دی گلنا پہ اندر شک ہو سکتی ہے، موبائل تے رپورٹا دین والے دی رپورٹ دین دی اندر شک ہو سکتی ہے، لیکن اللہ پہ قرآن دے اندر کوئی شک نہیں۔ اے میں اپنی گل نہیں کر رہا بلکہ اللہ پاک دا قرآن ہے، فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اللہ پہ قرآن دا اگلا مقام ہے، فرمایا اللہ پاک نے قرآن دے اندر ہے تنزیل الکتاب لا ریب فیہ من رب العالمین، اللہ پہ قرآن دا اگلا مقام ہے، اللہ پہ قرآن دے اندر شک بھی کوئی نہیں، اللہ پہ قرآن دے اندر شبہ بھی کوئی نہیں، اور اللہ پہ قرآن دے اندر تغیر و تبدل بھی کوئی نہیں، اللہ پہ قرآن دا ایک حرف بھی نہیں بدلیا جا سکتا، کیونکہ جڑا مال کے کائنات دا قرآن ہے، اس قرآن دی حفاظت دا ذمہ لینے تے عرش والے رحمان نے لینے اللہ پاک دا قرآن ہے۔ مال کے کائنات نے فرمایا انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون، اور اللہ پاک دا قرآن، اللہ پاک دا قرآن ہے بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ اے اللہ دا قرآن، اللہ دا قرآن ہے، دنیا دیاں ساریاں گلنا جھوٹیاں، دنیا دیاں ساریاں باتاں جھوٹیاں، لیکن اللہ دا قرآن سچا، اللہ دا قرآن نہ بدلا جائے گا۔ بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا، ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا۔ اور قرآن ہے کہ اللہ تے پاک کلام نہ چو، قرآن دا رتبہ بکرائے، اللہ تے پاک کلام چو قرآن دا رتبہ بکرائے۔ او کہنے نبیاں چوں سارے نبیاں دے سردار دا رتبہ بکرائے۔ اور قرآن قرآن نہ کوئی اسلام کی ممتاز دنیا بھر کے دینوں میں، اور وہاں مذہب کتابوں میں، یہاں قرآن سینوں میں، اور قرآن کتنی عظمت والا، زمانے پر کی ریاضت کا لہو لگتا گئے، اتنا آسان کی گوتا کاری قرآن ہونا۔ اللہ پہ قرآن دیکھو اگلا سوال کیتا، اللہ پاک قرآن، اللہ پاک نے قرآن کے اندر ایک چیلنج کیتا، چیلنج مال کے کائنات نے فرمایا قل ان اجتمعت الانس والجن علی ان یاتوا بمثل ھذا القرآن لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا۔ مال کے کائنات نے فرمایا
فرمایا ساری دنیا مل جائے، دنیا جن بھی مل جان، انسان بھی مل جان، اللہ پاک نے ایک انسان نو نہیں آکھیا، اللہ پاک نے ایک بندے نو نہیں آکھیا، بلکہ اللہ پاک نے ساری انسانیت نو آکھیا، ساری انسانیت مل جائے، سارے جن مل جان۔ مالک کائنات نے فرمایا ایک قرآن جیسی کتاب نہیں لے کے آ سکتے، ایک قرآن جیسے ایک حرف نہیں لے کے آ سکتے۔ اللہ پاک نے قرآن نو ایسا آلہ بنایا، فرمایا ایک دوجے دیاں مدداں کرن لگ پین، ایک دوسرے دی ہیلپ کرن لگ پین، لیکن قرآن جیسی کتاب ہی کوئی نہیں لے کے آ سکتے۔ اللہ پاک دا قرآن ہے، اللہ کا قرآن نازل ہویا، جس رات کے اندر اللہ کا قرآن نازل ہویا اور رات بھی بڑی بابرکت ہے، بلکہ کائنات دا قرآن ہے۔ فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ مالک کائنات دا قرآن ہے، اور قرآن لوگاں نو جڑے قرآن تو دور ہو جان اور جڑے پٹکیاں ہوئیاں راما پہ آ جان، قرآن انہاں نو سیدھے رستے چلان والا۔ کدی قرآن پڑھیا تے کرنا، قرآن سیدھے رسیاں تے لے کے آن والا۔ اللہ پاک دا قرآن ہے اِنَّ هَذَا الْقُرْآنَ يَهْدِي لِلَّتِي هِيَ أَقْوَمُ۔ اللہ پاک دا قرآن مالک کائنات نے فرمایا، اللہ پاک نے قرآن دے اندر شفا ماں بھی رکھ چھڑیاں، اے مالک کائنات دا قرآن ہے۔ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ پاک نے قرآن دے اندر شفا مانو رکھ چھڑیا، اور قرآن پڑھن والیاں قرآن پڑھیا، پھر جلنا اللہ پاک دے قرآن نو پڑھیا، اللہ پاک دے قرآن نو غور دے نال سنیا، اللہ پاک دے قرآن تے عمل کیتا، پھر انہاں دیاں اللہ پاک نے زندگیاں بدل کر دیتیاں۔ تو طفیل بن عمر دوسی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے کولوں قرآن سنیا، قرآن میرے پیغمبر دے کولوں قرآن سنیا، اللہ پاک نے قرآن سنن دی وجہ تو طفیل بن عمر دوسی دی زندگی نو بدل دیتا۔ اور آؤ خبر آپ تے جی وقار مدینے دا سردار ہے سیدنا اسید رضی اللہ تعالیٰ عنہ، حضرت مصعب دے کولے آئے نے، دعوت و تبلیغ نو روکن واسطے آئے نے۔ جدو اینا قرآن سنیا تے اللہ پاک نے انہاں نو کلمے جیسا عظیم مقصد عطا کر جھڑے آئے۔ ایتھے قریب آ رہی ہے ساتھی، اللہ تو انہوں جزائے خیر عطا، قریب ہو جاؤ ماشاءاللہ۔ ادھر لے بھی ساتھی اگر قریب ہو جاؤ تے اچھی گل، نبی پاک دی حدیث ہے جنہ قریب بیٹھو گے اتنا زیادہ آ جائے۔ اللہ پاک نے کلمہ عطا کر دیتا، اور ایک پادری سی، پادری وہ اسلام قبول کیتا تے اپنے اسلام قبول کرن دے ایک واقعہ سناندے۔ میں اسلام کے نا کیوں قبول کیتا کہ نا میں اسلام اس وجہ تو قبول کیتا کہ میں ایک مناظرے دے اندر گیا تے مناظرہ مسلمان تے کافران درمیان، پادری عیسائی دے درمیان تے اسلام مسلمانہ دے درمیان مناظرہ سی۔ تے جس وقت مسلمان نے سورہ مریم پڑھی نا تے اسے وقت میں نے اس بات دا پتہ چل گیا کہ اللہ پاک نے قرآن نو سچا بنایا، اور مسلمانہ دا جڑا قرآن ہے وہ سچا ہے۔ اور اسی طرح برطانیہ دا وزیر اعظم ہے، انہیں اپنی پارلیمنٹ دے اندر کھڑا ہو کے آکھیا کہ جڑا قرآن ہے انہی دیر تک اسی مسلمانہ نو شکست نہیں دے سکدے جنی دیر تک اسی مسلمانہ کو قرآن نہیں کھولن دے، جنی دیر تک انہاں کو قرآن موجود ہے انہی دیر تک اسی مسلمانہ نو شکست نہیں دے سکدے۔ دو ہی طریقے نے، یا مسلمانہ نو قرآن تو دور کیتا جائے یا انہاں دے کولو قرآن جیسی عظیم نعمت نو کھولے۔ یہی حال ہویا، ساڈے کولو قرآن انہاں کھولیا، ساڈے اندر گانے بھر دیتے، ساڈے اندر فلماں بھر دیتیاں، فجر دی نماز دا ٹائم ہے، صبح تہجد دا ٹائم ہے، اللہ آخری آسمانہ پہ آیا کھڑتا، اے بدبخت نوجوان بیٹھا رضائی دے اندر فلماں دیکھ رہے۔ چاشت دا وقت اشراق دا، رب کائنات کا اشراق پڑھو، حج تے عمرے دا حجر ہے، ایک کنجر فلماں تے لگا ہویا۔ زور دی نماز دا وقت ہے، انہوں نماز دا کوئی فکر نہیں، فلماں پہ گانے چلن دے۔ عصر دی نماز دا وقت ہے، ساڑھے کران چو گانے دی آواز آ رہی ہے۔ نماز پڑھن دا وقت ہے، ساڑھے کران پہ اندروں قرآن دی آواز آنی سی، جنہاں مسلمانہ دے کران دے اندروں، انہاں دے کران دے اندروں کنجر خانے دی آواز آ رہی ہے۔ ایتھے نعرہ لا دے کوئی روڈ دے اتے نکل کے انڈیا مرد آباد تے سارا بورا پیچھے تور پے گا ہوندے تے گھر دے اندر اس انڈیا دے گانے چل دے پے نے۔
گھر دے اندر اسے انڈیا دیاں فلماں چلن دیاں ایتھے کوئی نعرہ لاوے حرمت رسول پر جان بھی قربان ہے پیچھے بھج پوگا سارا کچھ قربان ہے ہاں قربان ہے تینوں کچھ بھی قربان نہیں تیرا ایویں نام دی محبت کی قربان کیتا تو 10 دین واسطے فلماں تو چھڑ نہ سکیا گانے تو چھڑ نہ سکیا انہاں دی مخالفت تو کر نہ سکیا تو آکھے میں پیغمبر دا امتی ہوں دیکھ لیا جے اے قرآن دی حرمتی بے حرمتی کی تھی 2-4 دن پہلے دیکھ لیا جے روڑا تے جڑے جلوس نکلے نے نوجوان دیکھن گے تو ایک ہی نوجوانہ دے گھراں دے اندر جا کے دیکھیا جے 25% بلکہ مبالغہ نہ ہے 70% ایسے نوجوان تینوں ملن گے جڑے نوجوان آپ گانے سن دے نے انڈیا دے جڑے نوجوان قرآن دی تلاوت نہیں کر دے تے نکلے قرآن دی حرمت بچان واسطے پاجی قرآن دیاں انج حرمتاں نہیں بچ دیاں قرآن بچ دے پہلے آپ قرآن تے عمل کریے پہلے قرآن تے آپ عمل کریے پہلے قرآن نو اسی سینیاں نہ لائیے پھر قرآن ساڑھے واسطے ذریعہ نجات ہے پھر اسی قرآن دا حق ادا کر سکتے نہیں تو اسی قرآن دا حق نہیں ادا کر سکتے اسی قرآن رکھیا کیوں تویز ولیٹ کے دے دو گاڑ بچ پالو دوڑے نال بان لو لات نال بان لو بس اندے واسطے قرآن ہے ساڑھے کولے قرآن جی پیا باریاں میں سانو کی پیا تے پیار ہے سانو تے نمازاں دی فکر نہیں اسی قرآن پڑھ کے کی لینا اسی نکل دیاں جی قرآن دے انہاں جی اینج کر دیتا جدو اسی قرآن تے آپ عمل نہیں کرنا تے اسی کس منہ نال انہاں دے روک دے ہاں جنہ تے قرآن نازل ہویا نبی پاک تے قرآن نازل ہویا اسی نبی پاک دی امتہ اسی قرآن دی تلاوت نہیں کر دے انہاں بدبختہ تے قرآن دی بے حرمتی کرنی پہلے اسی اپنے اندر قرآن نو لے کے آئیے پہلے آپ قرآن دی تلاوت کریے باجی مردہ مرن لگ گئے کوڑے بٹھا کے اتھو مدرسوں سدو 10-12 منڈے یاسین پڑھ دے یا پہلے ٹورے یا اللہ کوڑے چلا جاوے تو یہاں صحیح ہو جائے قرآن اسی اس وجہ تو رکھے مدرسے 10 جواب سے میرے کو میں اکثر حیران ہوں نا یار ساڑھے دماغ گئے پتہ نہیں کتھے چلے کر صاحب اے قرآن جی دیاجے کنے پڑھے نے بچے آنے عجیب گالے بھئی ایک قرآن بھی شیر ٹھون لا پیا ہے قرآن بھی بلوٹو ٹھون لا پیا قرآن دا سواب قرآن پڑھا میں تے سواب تینوں دینا کس مونال تو کہنا کدہ دینا تینوں سواب قرآن تے پڑھیا میں تینوں سواب کدہ پہنچے گا پاجی جے سواب لینا تے آپ قرآن پڑھ تے جے مرے واسطے قرآن پڑھانا ہے تے ان دی اولاد نو آکھو کہ قرآن پڑھو تے وہ جڑا مر گیا ہے انہوں اجر پھر پہنچے گا اے اینجے عجیب اسی سسٹم کٹ لیا ہر گالی اسی شریعت کی مخالفت ہر گلت شریعت اسی خلاف اکھے جی سپارے دے دو 10 سپارے پڑھے نے 5 سپارے پڑھے نے 15 لکھ کے لے جو بس لکھ کے لے گئے اے 15 سپارے پڑھے جی 15 سپارے عجیب گالے بھئی قرآن پڑھو قرآن پڑھو آپ پڑھو قرآن کنی دیر تک زندہ ماں آپ قرآن پڑھو نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ پاک دے قرآن دی ایک حرف دی تلاوت کردہ نے ایک حرف دی اللہ پاک اس بندے نو 10 نیکیاں عطا فرمایا ایک حرف کیڑا ہے الف کی ہے حرف کی ہے الف ہے توجہ پوری طرح میری طرف حدیث سنا رہا ہے میں کورلی پرلی گل نہیں کر رہا الف کی ہے ایک حرف جڑا بندہ کہندہ ہے الف لام میم نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک اس بندے نو 3 نیکیاں عطا فرما دیں دسو اسی قرآن نال کنا کو پیار کیتا اللہ دے پیک دلائی کھڑوتا بھی آؤ پڑھو قرآن نو اسی قرآن تو دس گیا نہیں پڑھ دے جڑے مرجی ربا پیک لالا اسی نہیں پڑھ دے سانو بس گانے تے فلماں نو سانو شوٹ نہیں مل دی یہی کام نے ساڈے کولے اور کام ہی ساڈے کولے کوئی نوجوان نسل تباہ و برباد ہوگی نہ کماں دے پیچھے اللہ دے قرآن دی طرف آ جاؤ اللہ دے قرآن دی طرف انہاں سانو قرآن تو دور کر دیتا انہاں سانو نبی علیہ السلام دے فرمان تو دور کر دیتا تاں ہی اسی چلے گئے قرآن تو دور ہو گئے نبی پاک علیہ السلام نے فرمایا آخری باتاں جڑا بندہ قرآن پڑھنے والا قرآن فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویدعو بہ آخرین نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ قرآن پڑھ کے قرآن تے عمل کرنے والا قرآن تے ایک قرآن ہی جندی وجہ تو اللہ پاک نے بلندیاں عطا کر دیتیاں ایک قرآن ہی جن نے قرآن نو پسے پوچھ ڈال دیتا اللہ پاک نے انہاں بندیاں نو
اللہ پاک رونا پمدیاں نو نیست و نبود کر دیتا ساڑیاں حکومتہ غلام نے اسی غلام کس وجہ تو غلام ساڑے جڑے حکومتہ پہ عہدے دار نے انہاں نو سورہ اخلاص کوئی نہیں آمدی ساڑے جڑے عہدے دار نے انہاں نو انا پینا کل کوثر نہیں آمدی جڑے ساڑے عہدے دار نے قل اعوذ برب الناس نہیں آمدی جڑے ساڑے عہدے دار نے اسی قرآن پر اتنیاں بے وفائیاں کیتیاں اسی اتنے بے وفاواں اسی قرآن نو رکھیا تے اپنے تویز بنن واسطے اسی قرآن نو رکھیا تے الماریاں پہ اندر رکھن واسطے اسی قرآن نو رکھیا تے جدوں بیٹی نو رخصت کرنا اون دے اتوں دی قرآن دی ویلاں کرا دتیاں اسی صرف اس واسطے رکھیا او دس قرآن نال تو کتنی محبت کیتی ہے تو کتنا پیار کیتے ہے دس تو قرآن دی صبح شام تلاوت کرنے تے دسنا تو قرآن دے نال کی نہیں کیتا او غبرات اے قرآن تیرے چاہنے والے نہ رگے جس کا تو چاہتا وہ ستارے نہ رگے اور اقبال بڑا عبدی شک ہے من باتوں میں مولیتا گیا گفتار کا غازی بن تو گیا کردار کا غازی بن نہ سکا اپنے اندر قرآن نو لے کیا اپنے اندر قرآن پیا محبتہ پالے اپنے اندر قرآن دا پیار پالے اور آؤ غبرات دے جیوکار ہے ساٹھے اندروں بھی غیر دے ایمانی ختم ہے ساٹھے حکمرانہ پہ اندروں بھی غیر دے ایمانی ختم ہو گئی ساٹھے اندر غیرتا نے بس ایک دوجہ دیاں لتا کھچن واسے فلاں حکومت والا صحیح نہیں تے فلاں حکومت والا صحیح نہیں سانو لگے کی قرآن نال جو مرضی ہوندا پھر قرآن نال سانو کی لگے نبی پاک نال جو مرضی ہوندا پھر آئے دن کدی نبی پاک دی گستاخی ہو جاندی ہے سال نہیں لنگدا تے کدی نبی پاک دے اپنا نبی پاک دے کارٹون بنائے جاندے نے نعوذ باللہ کتے نبی علیہ السلام نے کی کچھ کیتا جاندے آئے دن دوجے دن کدی قرآن دی گستاخی کیندی وجہ تو صرف ساڈی وجہ تو صرف ہے ساڈی وجہ تو اسی قرآن نال بے وفائی کیتی ہے ساڈے حکمرانوں پتہ ہی کوئی نہیں انہوں ہجے تک کسے حکمران دا ہجے تک بیان نہیں آیا اللہ دے قرآن نال اتنی بڑی بے حرمتی ہوئی ہے کسے حکمران دا کوئی انہوں نے کسے قسم دا کوئی بیان نہیں جاری کیتا بھی ہٹ جو ان تو بعد آ جو اینج ہو جائے گا انہوں پرواہی کوئی لگے رہو ٹھیک ہے لگے رہو انشاءاللہ کل قیامت والے دن پوچھ ہوئے گی انشاءاللہ اور انشاءاللہ کل قیامت والے دن اگر اسی قرآن تے عمل نہ کیتا تے اسی بھی قرآن والے کل قیامت والے دن اس بات دے نبی علیہ السلام نے فرمایا سنن دارمی دی حدیث ہے فرمایا جس بندے دے دل دی اندر قرآن دا کوئی حصہ نہیں نا جنوں قرآن کچھ یاد نہیں وہ اسی طرح بندہ جویں ایک ویلی ویران حویلی ہے ویران گھر ہے اون دے دل دی اندر کچھ نہیں ہوندا دل بھی ویران اس واسطے آپ دے قرآن جی یاد کریا کرو آخری تحفہ دیو نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ سورہ اخلاص کیڑی سورت ہے اچھی بولو کیڑی سورت ہے جنہوں سورہ اخلاص کہنا ہوندہ نا صرف وہ بولے کیڑی سورت ہے سورہ اخلاص تے سورہ اخلاص پتہ کیڑی ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اے جڑی سورت پڑھدا ہے نا سورت اے جڑی مکمل 10 مرتبہ نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک اس بندے دا ایک گھر اپنی جنت دے اندر تعمیر کر دیندا کتنا بڑا اجر ہے کوئی میرا خیال 5 سیکنڈ بھی کوئی نہیں لگتی کل ہو اللہ پڑھن تے جے ہجے بھی اسی نہ پڑھیے تے ساڈی اپنی مرضی ہے اس واسطے قرآن نال پیار کرو اور جڑے نبی تے قرآن نازل ہویا اس نبی پاک علیہ السلام نال پیار کرو آخری گل تے گل مکائی نبی پاک دی نعت پڑھ کے کیڑا نبی کتنی عظمت والا نبی کہ اپنے ہی نبی بیگانے بھی سرکار کی باتیں کرتے گئے دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے گئے اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے گئے دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے گئے یہ شوق مجھے مجبور کر کے ان کے نام پہ مٹ جاؤں یہ شوق مجھے مجبور کر کے ان کے نام پہ مٹ جاؤں ہاں ان کے نام پہ مٹ جاؤں ہاں ان کے نام پہ مٹ جاؤں جب لوگ مدینے والے کی
جب لوگ مدینے والے کے بازار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے. اور آخری جملہ اندھے تے سارے سبحان اللہ کہنی ہے. والشمس کگی واللیل کغابل فجر کگی پہ فرمایا، والشمس کگی واللیل کغابل فجر کگی پہ فرمایا، والفجر کگی پہ فرمایا. قرآن میں اللہ تعالیٰ بھی، قرآن میں اللہ تعالیٰ بھی خود یار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے. اللہ تعالیٰ کو دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ جو کچھ سنایا ان تے عمل کرم دی توفیق عطا فرمائے. فما علینا الا البلاغ.